بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کننا منذرین فیہا یفرق کل امر حکیم حامیم اللہ عالم بمرادہ اللہ بہتر جاندا ہے ادا معنی کیے قسم ہے کتاب مبین دی بے شک اساں نو نازل کیتا ہے برکت والی رات دے اندر تے اسی لوکاں نو اپنے عذاباں دے کولوں ڈرانے ہاں اس رات دے اندر ہر کام دا فیصلہ کر دیتا جاندا ہے لوکاں دیاں روزیاں لکھ دتیاں جاندیاں نے عمراں لکھ دتیاں جاندیاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ذات گرامی تے دوستو اور بزرگوں آج دا 21 رمضان المبارک 5 نومبر ماہ رمضان دا تیسرا جمعہ اس جمعے دے خطبے دے اندر سورہ دخان دیاں 5 پارے وچوں ابتدائی آیتاں پڑھیاں نے اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور منو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے دوستو اج دے جمعے دے بارے بڑیاں دوستاں نے فرمائشاں کیتیاں کوئی کہن لگا حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ 21 رمضان مبارک نو شہید ہوئے سن انہاں دی شہادت بیان کرو کوئی ساتھی کہندا سی اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ دی عظمت بیان کرو کوئی ساتھی کہندا سی صبر دے بارے چ دسو میرا ایک دوست 21 چک سریسر تو سردار شوکا سویرے ہی میں ٹیلی فون کر کے کہن لگا اج کی بیان کرنا جے تو میں اس سوچ جی اندر سام کی عرض کراں تو اللہ پاک دے حکم دے نال او دی مرضی دے نال میں اج چاہنا ہاں کہ اینا 10 دنوں دی فضیلت اور اللہ پاک نے جڑے بندے اعتکاف بیندے نے انہاں نو کی مقام دینے اور اللہ پاک نے انہاں 10 دنوں آپ قرآن جیسی عظیم کتاب اپنے آخری پیغمبر
جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل فرمائی. دیکھنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈا جن ایس ایچ او صاحب نال معاہدہ ہویا ہے کہ اگر پاسیوں سپیکراں دی آواز نہ آئی نا تے اسی بھی اوپرلے سپیکر نہیں چلاواں گے. اسی انشاءاللہ اس وعدے دے پکے ہم جے پاسیوں آواز آئی پھر ساڈے سپیکر چلن گے. ریتی تھلے والے یعنی کہ مجمع تک آواز رہ گئی. میں ہن محسوس کر رہا ہوں پچھلے جمعے کچھ ٹھنڈ سی اسی چاننیاں کٹ لائیاں سی. اج بھی میں سمجھیا بھی سیال آ گیا شاید اللہ پاک ٹھنڈ کر دے پر توپے تسی سارے ولی اللہ جمع ہوئے ہو دعا کر دے اللہ چھاں کر دے اللہ ٹھنڈی ہوا چلا دے. تیرے بندے تے تیریاں بندیاں جمعہ پڑھ لی آئے نے مولانا روزے رکھے نے تیرے کے کی مشکل ہے جے تو ٹھنڈ کر دے یعنی کہ کوئی بدل اگے کر دے. ویسے بھی نا ایڈی ہو گرمی کوئی نہیں انشاءاللہ تسی یہ گرمی برداشت کر کے بہو گے نا اللہ آخرت بھی گرمی کو محفوظ فرما لین گے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن بیٹھے اپنے صحابہ دے سامنے 4 بنی اسرائیلیاں دے آبداں دا تذکرہ کیتا. کائنات دے سردار نبی نے فرمایا بنی اسرائیل دے اندر اللہ دے 4 بندے ایسے گزرے نے جنہاں نے 80 سال تک اک چپکن دے برابر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی. 80 سال عبادتاں چ گزار دیتے نے 80 سال تک اللہ دی ذرہ بھی نافرمانی نہیں کیتی. صحابہ بڑے پریشان ہو گئے. سونے نبیا اونا دیاں تے عمراں ہی بڑیاں وڈیاں وڈیاں سن 100 سال 200 سال 500 سال سپیکر بند ہی رہن دے جو اذان کرن 500 سال تک بلکہ اللہ پاک نے کئیاں نو ہزار سال تک عمرہ تا فرمائی سی. میرے نبی صحابہ چ بیٹھے نے صحابہ پریشان بیٹھے نے. سونے اس کام کولوں اس مقام کو اسی رہ گئے نا اسمان تو جبریل آ گئے آ کے کہندے نے سونے نبیا تواڈے صحابہ کیویں پریشان بیٹھے نے. اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل اس گلوں صحابہ پریشان نے. بنی اسرائیل حضرت زکریا علیہ السلام حضرت حزقیل علیہ السلام حضرت یوشع بن نون حضرت عزیر علیہ السلام غالباً انہاں چوواں نے 80 سال تک اللہ پاک دیاں عبادتاں کیتیاں نے اک چپکن دے برابر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی. میرے صحابہ اس واسطے پریشان نے اسی اس مقام تو پیچھے رہ گئے. اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما دیتا فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراکا ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. اللہ پاک فرماندے نے محبوبا انہاں نو کہو پریشان نہ ہون. انہاں دی 80 سال دی بندگی ایک پاسے انہاں دیاں 80 سال دیاں نمازاں ایک پاسے انہاں دے 80 سالاں تے جڑے روزے آئے نے ایک پاسے انہاں دی تہجد ایک پاسے. محبوبا میں تیری امت نو ایک رات دے دیتی ہے جڑا بندہ اس رات جا کے باتاں کرے گا میں انہاں نو 80 سال نالوں بھی ود کے ثواب دے چھڈاں گا. اور تہاڈی ویرو رات 80 سالاں نالوں بہتر ہے جڑا بندہ اس رات جاگ کے اللہ پاک دیاں عبادتاں کردا ہے نفل پڑھدا ہے قرآن پڑھدا ہے اللہ پاک 80 سالاں نالوں بھی زیادہ ثواب دے دیندے نے. او رات ہے کدوں غور کری دوستا میرے تیرے پیرو مرشد نے رمضان دے پہلے 10 دن اعتکاف کیتا پھر میرے نبی نے آخری 10
پھر میرے نبی نے درمیان والے 10 دن اعتکاف کیتا، پھر میرے نبی نے آخری 10 دن اعتکاف کیتا۔ آپ فرماندے نے میرے صحابیوں آخری 10 دناں دے اندر یعنی کہ آخری 10 راتاں دے اندر وہ رات تلاش کرو۔ اللہ اکبر، اللہ پاک نے اپنے محبوب نو دس دیتا، سونیا او فلانی رات جے، او فلانی رات جے۔ آپ فرماندے نے میرے صحابیوں مینوں میرے اللہ نے دس دیتا سی او فلانی رات تے میرے نبی صحابہ نو دسن واسطے نکلے نا میرے صحابہ او فلانی رات لیلۃ القدر دی عزت والی رات، او فلانی رات میرے نبی باہر تشریف لے آئے نا تے ویکھیا 2 صحابہ جھگڑدے پے سن، انہاں دا آپس دے اندر جھگڑا ہو رہا سی، انہاں دی صلح کراندیاں میرے اللہ نے اپنے محبوب دے دل وچوں رات ہی کڈ لئی۔ پتہ کیوں رات کڈی؟ اللہ نو پتا سی جے میں رات دس دیتی نا تے مسلماناں نے اسے رات ہی جاگ کے بات کرنی ہے، تے میں چاہنا میرے بندے روز جاگ کے باتاں کرن، میرا قرآن پڑھن، میرے کو معافیاں منگن، میں آسماناں تے ویکھ کے انہاں نو خوش ہو جاواں۔ انج آپ نے فرمایا ہے اینو پچھلی راتاں چ تلاش کرو۔ اعتکاف بہن دا مقصد اے وے جڑا بندہ اعتکاف بہندا ہے اونوں رات لب جاندی ہے، ویسے بھی جڑا جاگ کے عبادتاں کردا ہے اللہ پاک اونوں رات عطا فرما دیندے نے۔ اور دوستو او رات جاگ کے انسان عبادت کرے، قرآن پڑھے، نفل پڑھے، نیکی کر رہا ہوئے، اللہ پاک زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ معافی چاہندے ہو نا؟ پھر وہ رات لبو، وہ آخری 10 دنوں میں رات جے، اور رات بڑی قیمتی۔ اللہ پاک نے 7 آسماناں دے اُتے بارڈر تے ایک بیری بنائیے جدا نام سدرات المنتہا ہے۔ اس بیری دے اُتے اللہ دی جنت او دے اُتے اللہ دا عرش۔ غور کرینا دوستا اس درویش فقیر دی بات غور نال سنی نا، دور دور تو چل کے آیا ہے، جمعہ پڑھ لیا ہے، غور نال سنی۔ اللہ پاک نے 7 آسماناں دے اُتے بارڈر تے ایک بیری بنائیے جدا سدرات المنتہا ہے۔ اس بیری دے اُتے جنت دے اُتے خدا دا عرش۔ اللہ اکبر، اللہ اس بیری چی اللہ پاک نے جبریل واسطے رہن دی جگہ بنائی ہے۔ اس بیری تے بے شمار فرشتے اللہ پاک نے بٹھائے نے جدانت شماری کوئی نہیں نا۔ جس دن لیلۃ القدر ہوندی ہے، اے عزت والی رات، اے شب قدر جس دن ہوندی ہے، اللہ اکبر، اللہ اس رات دن غروب ہوندیاں نال ہی اللہ پاک جبریل نو فرماندے نے جبریل آ جڑے فرشتے سدرات المنتہا تے نے اے سارے زمین تے لے جا، زمین تے لے جانا۔ ادھروں دن غروب ہویا، ادھروں جبریل آ گیا نا۔ بعد کہندے نے جبریل دے ہاتھ وچ جھنڈا ہوندا ہے جڑا کعبہ اللہ تے آ کے نصب کر دیندے نے، ایک جھنڈا بیت المقدس تے نصب کر دیندے نے، ایک مسجد نبی تے حضرت جبریل زمین تے آ جاندے نے، ملائکہ بھی نال آندے نے، بے شمار فرشتے بھی زمین تے نازل ہوندے نے۔ اے فرشتے آ کے کی کردے نے؟ غور کری دوستاں، کائنات دے سردار نبی فرماندے نے اے فرشتے ہر اس بندے نال جبریل آ کے مصافحہ کردا ہے جڑا بندہ جاگ رہا ہوندا ہے، اللہ دا قرآن پڑھ رہا ہوندا ہے، جڑا بندہ جاگ کے اللہ دی عبادت کردا ہے، اے جبریل آ کے او دے نال مصافحہ کر لیندا ہے، او دے ہاتھ وچ ہاتھ دے دیندا ہے۔ صحابہ کہندے نے سونیا اے دی نشانی کی ہے؟ آپ فرماندے نے جدو جبریل آ کے ہاتھ وچ ہاتھ پاندا ہے اے دے جسم تے جناب کپ کی تاری ہو جاندی ہے، اے دے رونگٹے کھڑے ہو جاندے نے، اے دیاں اکھاں وچوں آنسو بہنے شروع ہو جاندے نے، اس تو آواز آندی ہے اے میرے بندے ہن جیڑی چیز منگے گا وہی دے دیاں گا، تیری زندگی دے سارے گناہ بھی معاف فرما دیاں گا۔ کئیاں گھراں چ جبریل نہیں جاندا،
کئیاں گھراں چ رحمت دے فرشتے بھی نہیں جاندے، او کیڑے کیڑے گھر نے سن لے ویرا جدھر جبریل رحمت دا فرشتہ لے کے نہیں جاندا، جدھر جبریل بھی نہیں جاندا۔ اللہ اکبر اللہ، او کیڑے کیڑے گھر نے او کسے گرجے چ جبریل نہیں جاندا، گرجے نے نا جبریل نہیں جاندا، مندر چ جبریل نہیں جاندا، بت خانے چ جبریل نہیں جاندا، آتش کدے چ جبریل نہیں جاندا، اور میرے ویر جیڑے گھر نشئی بندہ ہے ادھر جبریل نہیں جاندا۔ نشیاں کر جبریل نے کی لین جانا تے جدھر بھنگ پئی ہوے ہیروئن پئی ہوے نشے والیاں چیزاں پیاں ہون ادھر بھی جبریل نہیں جاندا، جدھر واجے گاجے پے ہون ادھر بھی جبریل نہیں جاندا۔ جدھر جبریل نے گیا رب دی رحمت کتھوں آنی؟ دعا کرو اللہ انہاں چیزاں کو محفوظ فرما لے۔ صبح ہو جاندی ہے، صبح ہو جاندی ہے، جبریل آواز دیندے نے، فرشتیاں نو کہندے نے آ جاؤ واپس چلیے، واپس چلے جاندے نے، جبریل بھی جا رہے نے، فرشتے بھی واپس جا رہے نے، رش ایدا اینا ہے سورج دیاں کرناں مدم پہ جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، جڑے بندے اس رات جا کے باتاں کر رہے ہوندے نے انہاں دیاں خواہشاں پوریاں ہو جاندیاں نے، انہاں دے گناہ معاف ہو جاندے نے۔ ویرا غور کرن والی گل اے وے اس رات نو اللہ پاک نے اینا مقام کیوں دیتا ہے، اے نشان اللہ پاک نے اس رات نو کیوں دیتی ہے؟ اللہ پاک دا قرآن پیا دسدا ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، اس واسطے یہ نشان دیتا ہے کہ اس رات اللہ پاک نے اپنا قرآن اپنے محبوب تے نازل فرما دیتا سی۔ لوح محفوظ وچوں نا آسمان دنیا تے ایک جگہ جدا نام ہے بیت العزت، عزت والی جگہ اللہ نے لوح محفوظ وچوں اکو واری سارا قرآن نازل فرما کے نا بیت العزت پہلے آسمان تک نازل فرما دیتا، پھر اگاں جویں جویں لوڑاں پیندیاں گئیاں اوویں اوویں قرآن اتردا گیا۔ کنا قرآن آیا، کنیاں سورتاں آئیاں، کنیاں ایتاں آئیاں، اج غور نال سن لیں، میں بڑی محنت دے نال تیرے واسطے لب کے لے آیا ہوں۔ اللہ پاک نے اپنے محبوب تے 114 سورتاں نازل فرمائیاں، اللہ پاک نے اپنے محبوب تے 30 پارے نازل فرمائے، اللہ پاک نے اپنے محبوب تے 6666 ایتاں نازل فرمائیاں۔ اللہ پاک نے اپنے محبوب تے قرآن دے الف سن لو کنے نے، باواں سن لو، تا سن لو، اللہ نے قرآن پاک دے اندر 48,992 دفعہ الف لے آندا ہے، اور اللہ پاک نے 12,228 دفعہ با لے آندی ہے۔ اللہ پاک نے تا 24,000 یعنی کہ 2,404 دفعہ تا آئیے، 3,105 دفعہ آئیے، جیم 4,232 دفعہ آئیے، ہا جڑی ہے 4,120 دفعہ آئیے، خا 2,105 دفعہ آئیے، دال اللہ پاک نے 5,973 ورا نازل کیتی ہے، زال اللہ پاک نے 4,729 ورا نازل کیتی ہے، را اللہ پاک نے 13,240 وار نازل کیتی ہے، اللہ نے زام 3,880 دفعہ 580 دفعہ نازل کیتی ہے، سین اللہ پاک نے 5,976 دفعہ، شین اللہ پاک نے 2,115 دفعہ، سواد جناب 20,083 دفعہ، زواد 682 دفعہ، توا اللہ پاک نے اے اپنے محبوب تے 1,307 دفعہ، اور اللہ پاک نے زوام 772 دفعہ، این اللہ پاک نے 9,274 دفعہ، غین اللہ پاک نے 9,211 دفعہ، فا اللہ تعالیٰ نے 4,418 دفعہ، کاف اللہ پاک نے 6,612 دفعہ، اللہ پاک نے دوسرا کاف 10,618
28 دفعہ، لام اللہ پاک نے 33,520 دفعہ، میم اللہ پاک نے 36,515 دفعہ، اور نون اللہ پاک نے 44,190 دفعہ، واو اللہ نے 35,899، ہاں اللہ پاک نے 16,070 دفعہ، یا اللہ نے 45,909 دفعہ اپنے محبوب تے انہیں کلمات نازل فرمائے نے، انہیں اللہ پاک نے حروف نازل فرمائے نے، انہیں حرف نے قرآن پاک دے تے ایک ایک حرف دیاں نیکیاں کنیاں نے، اللہ شیخو پوری دی عمر چ برکت فرمائے۔ بڑی پیاری بات لکھی، کہندے نے پہلا میرے مصطفیٰ دی تعریف کی تھی جنہیں قرآن نازل ہویا ہے۔ قرآن دی شان تے ہے یہ نا، اور صاحب قرآن دی بھی بڑی شان ہی۔ واوانی سیو سونا، واوانی واوا سیو سونا عربی رسول نیم، جنوں دربار خاص قرب حضور نیم، ناد ادائیں جس دیاں ہویاں مقبول نیم، سبنا تھی جس دی سبنا تھی اللہ جس دی شان بنائیے، اے چٹھی آسمانوں احمد سرور نو آئیے، ایو جے احمد جیڑا مکے وچ آیا اے، ایو جے احمد جیڑا مکے وچ آیا جے، باپ عبداللہ مائی آمنا جایا جے، جس دی رسالت سارا جگ سوایا جے، بتاں نے کلمہ پڑھیا دتی گواہی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی، ہاتھ جبریل جیڑا اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی، کلن والا اے دا رب رحمان جی، ہاتھ جبریل جیڑا چٹھی رسان جی، لوہے محفوظ وچوں بھیجی الہیان، ایک ایک حرفوں 10 نیکیاں نے مردیاں ہوندیاں نے دور جو سے آئیاں نے دل دیاں۔ کیوں جی رانجا پڑھیا ایک حرف دیاں کنیاں نیکیاں ملدیاں نے، تے سسی پنو پڑھیا کنیاں ملدیاں نے، اور دنیا دی کوئی ایسی کتاب نہیں جدا ایک حرف پڑھو 10 نیکیاں مل، اللہ ذوالجلال دی قسم اے واحد قرآن اللہ دی کتاب ہے، ایک حرف پڑھو تے نیکیاں 10 مل گیا۔ یہ تا ماہ رمضان چ نے نا، اور یہ تا ماہ رمضان تو اگے پیچھے نے نا، ماہ رمضان چ کنیاں ملن گیاں ایک حرف دیاں 70۔ آپ دیکھو اسی پڑھنے ہیں بسم اللہ الرحمن الرحیم، پڑھو گا تسی سارے جنے ماشاءاللہ، ویکھو جس تک نظر پیاری مجمع ہی نظر آ رہا ہے، دعا کرو اللہ نظر بد کو محفوظ فرمانا ہے۔ پر میرے بھراواں کسر کوئی نہیں چھڈی، کوئی آندا ہے اتنے بمب رکھیا جائے گا، مینوں لوگ کری ٹیلی فون کرن پوچھن جی سانو اطلاع ملی نہ جا جے بمب رکھیا جائے گا، کوئی آندا ہے عمرے تے گیا چلا ہے، کوئی آندا جناب اج دے استاد نے آنا سی لہذا انہیں جمعہ نہیں پڑھانا، اطلاعاں نے، پر اللہ پاک دی نظر کرم ہونی چاہیے۔ دیکھو جتوں تک نظر جاریاں نے مجمع ہی مجمع ہے، اللہ جڑے بزرگ دوست میریاں بہناں یہ جمعہ پڑھ لیا ہے نے سبنا دانا قبول فرمانا ہے، اللہ تو پہ بیٹھے نے تو قبراں ایئر کنڈیشن بنا دے گی اللہ۔ ہن بسم اللہ تسی پڑھی ہے نا، لو میں تانوں آپ ہی دس دینا، بسم اللہ الرحمن الرحیم دے 19 حرف نے، کنے حرف نے؟ 19 حرف نے۔ یہ پڑھنی تو پیندی ہے نا، روٹی کھان لگے ہاں، پانی پین لگے ہاں، دودھ پین لگے ہاں، چائے پین لگے ہاں، ہر کام کر لگے ہاں پڑھنی پیندی ہے نا، تے حکا پین لگے ہاں بھی پڑھنی پیندی ہے نا۔ کئی میرے بھرا حکا چھڑ کے پھر پین لگ پیا، پتہ نہیں چسکا کی ہو جائے ہے، حالانکہ نری بیماری۔ اے دے 19 حرف، ماہ رمضان تو اگے پیچھے پڑھو
نبی پاک دے فرمان دے مطابق 190 نیکیاں ملن گیاں روزیاں چ کلی بسم اللہ پڑھو گے بسم اللہ الرحمن الرحیم کلی جڑا بندہ پڑھے گا کائنات دے سردار نبی دے فرمان دے مطابق اللہ پاک کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں عطا فرمان گے کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سے آئیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی ہے چٹھی آسمانوں احمد سرور نو آئی ہے او کیڑے حرف نے الف تے لام میم حرف اے 3 نے صبح تے شام پڑھ دے صاحب یقین نے آکھیا سانو کملی والڑے امین نے نیکیاں 30 دفتر لکھدا الہیا چٹھی آسمانوں احمد سرور نو آئی آگ کلی بسم اللہ دیاں انیاں نیکیاں جڑا بندہ سپارہ پڑھتا ہے انہوں کنیاں نیکیاں ملن گیاں جڑا 2 سپارے پڑھتا ہے انہوں کنیاں نیکیاں ملن گیاں 10 سپاریاں تک اجازت ہے 10 سپاریاں تک جے اللہ تینوں رات نو موقع دے وے تہجد پڑھن دا رات نو اٹھ کے قرآن پڑھ لیا کرنا ویرا رات نو تہجد پاویں 10 سپارے پڑھ لیا کر حضرت امام بخاری رحمت اللہ علیہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ روزانہ تہجد دی نماز 10 سپارے ختم کیتا کرتے سن 10 سپارے روز دے ساڈے تے کاری کو قرآن دی تلاوت لمبی کر دین تے بندے کسا جاندے نے جی اس مسجد تے قرات لمبی ہوندی دوجی مسجد تے چڑھ لیا امام بخاری رحمت اللہ علیہ تہجد دے اندر روزانہ 10 سپارے پڑھتے سی ماں نے بخاری جمعہ سی کو معمولی بات ہے اللہ گورنمنٹ کہن لگی بخاری تیرے ملک تیرے واسطے ساڈے ملک کی جگہ کوئی نہیں نکل جا میرے ملک وچوں امام بخاری رحمت اللہ علیہ دوسرے ملک جا رہے ہیں بارڈر تے پہنچے نا وہ بھی آندے نے تواڈے لئی ساڈے ملک وچ بھی جگہ کوئی نہیں واہ امام بخاری آسماناں والے منہ کر کے کہندے نے اللہ بخاری لی زمین تے جگہ کوئی نہیں زمین تے تھلے جگہ دے دے اسے رات امام بخاری رحمت اللہ علیہ اللہ کو چلے گئے ایک محدث نو خواب آئی دیکھ دیں کائنات دے سردار نبی جنت دے گیٹ وچ کھڑے نے جنت دے دروازے تے کھڑے نے اے محدثاں دا سونے اج کسے دی انتظار ہے جنت دے دروازے تے کھلو رہا جن آپ فرماندے نے ہاں ایک ساڈا مرید بخاری ہے محمد بن اسماعیل او فوت ہویا میں اودی انتظار کر رہا ہاں تو رات نو سپارہ ہی پڑھ لیا کر زبانی نہیں ہو آندا تے قرآن تے ویکھ کے پڑھ لیا کر نماز بھی بندہ نا قرآن تے ویکھ کے پڑھ سکتا ہے پڑھ لیا کر اوے لذت ہی وکری آ جائے اس ملنگ دی گل سن لین سید میر لکھ دے نے اور لوگوں آگے آسائی مستانہ جے اپنے آپ کو مخاطب کر کے اور لوگوں آ گیا سائی مستانہ دیکھ دل دکھیا حال ویرانہ دیکھ اپنے دل دی پڑھاس پہ کر دیں اور لوگوں آ گیا سائی مستانہ جے دل دکھیا حال ویرانہ جے پر بول اس دے لکمانہ جے سن پیڑ پوے فرزانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اگے بڑی پیاری گل کیتی ہے غور کری دوستان کہندے نے او اس ساری دنیا رولیے اس ساری دنیا رولیے کسے سنی نہ اس دی بولیے ان تو دگے کیتی چولیے تکی میرے ہاتھ پھیلانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اگلی گل سن لے او واہ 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 لذتی رات کھلونے دی
کیویں کھلونے دی؟ ٹی وی تے وی سی آر دے سامنے کھلونے دی نہیں، چوریاں ڈاکے مارن دی لذت کوئی نہیں ہو، یاریاں لان دی لذت کوئی نہیں ہو، او واہ لذتی رات کھلونے دی، اوے ہاتھ بن کے قیدی ہونے دی۔ آئی لذت ادھی رات دا ویلا ہوئے، تو اپنا دل لے کے دل دی تسلی دے نال مصلے تے کھڑا ہوویں، اللہ اکبر اللہ تے قرآن دا دل پڑھ رہے ہوویں۔ قرآن دا دل کیڑا ہے؟ جگاں دے پیر فرماندے نے لوگو قرآن دا دل یاسین ہے۔ امام ترمذی رحمت اللہ علیہ جامع ترمذی چ ایک غریب روایت نقل کردے نے، فرماندے نے جڑا بندہ ایک وار یاسین پڑھ لیندا ہے اللہ 10 سپاریاں جنہ ثواب دے دیندا ہے۔ پڑھ لیا کر رات نو، اور تو ساری زندگی ٹولے لاندا رہو، ساری زندگی کنجریاں پھینکدا رہو، او پاپیا رمضان چ رب نال گلاں کر لے۔ ساڈے کولوں پوچھ کے ویکھ رات دی قیام اندر کی لذت ہے، جنہاں نو اللہ نے توفیق دتی ہے انہاں کولوں پوچھ کے ویکھ۔ او واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، اور ڈگ سجدے عاجز رونے دی، واہ صدقے شیش جھکانے نو، ربا دے دیدار دیوانے نو، کت خیر ملنگ مستانے نو، او واہ لذتی رات قیام اندر، واہ لذتی رات قیام اندر، واہ کٹنی پاک کلام اندر، نشے واہ نیم اس جام اندر، ساکی دیکھ پیاس بجانے نو، ربا دے دیدار دیوانے نو۔ اگلی گل ذرا دھیان نال سن لی، اٹھ اٹھ ہو اسوار مسلے دا، پر قسمت والوں نو مسلح ملتا ہے۔ اٹھ ہو اسوار مسلے دا، او تینو فلکی رب لے چلے دا۔ آ جاؤ نا، وہ آدھا میں عرش چھڑ کے آیا بیٹھا پہلے اسمان تے، تو منجی نہیں چڑھنا۔ اے اٹھ ہو اسوار مسلے دا، اٹھ ہو اسوار مسلے دا، تینو فلکی رب لے چلے دا، اوے اگوں ملن فرشتے کلے دا، راؤ ملن فرشتے کلے دا، او جی آئے ہوئی کیسنے آنے نو، ربا دے دیدار دیوانے نو، کت خیر ملنگ مستانے نو، او ایسے جوگی نے نیت نیتے ہونا نہیں۔ کوئی نہیں ہو پتہ زندگی دا کیڑے موڑ تے مک جانی ہے، کوئی نہیں ہو پتا زندگی کدوں مک جانی ہے، اگلا جمعہ بھی پڑھنا نصیب ہونا ہے کہ نہیں، عصر بھی پڑھنی نصیب ہونی کہ نہیں، گھر جان دا بھی موقع ملنا ہے کہ نہیں، اور ایسے جوگی نے نت نت آنا نہیں، تیری گلی وچ ناد وجونا نہیں، تود سننا اساں سنونا نہیں۔ اور ویرا زندگی دا پتہ کوئی نہیں ہو، قرآن نال پیار پالا ہے، اللہ دی قسمیں جنہاں نے قرآن نال پیار پایا ہے ایتھے بھی کامیاب نے، اگلے جہان بھی کامیاب نے، قبراں بھی منور نے انہاں دیاں جنہاں نے قرآن نال پیار پایا ہے، ایتھے بھی عزتاں نے تے قیامت نوں بھی عزتاں ہون گیاں۔ دعا کرو اللہ قرآن نال پیار نصیب فرمائے۔ اور قرآن پڑھیا مسئلے حل ہوندے نے، قرآن پڑھیا جا بخاری شریف پڑھ کے دیکھ لے، مسلم پڑھ کے دیکھ لے، صحابہ گئے ایک پنڈ رات پی گئی، پنڈ والے کہندے رات رکھ لو، انہاں کہا نہیں ساڈا رواج نہیں رات رکھن دا۔ اللہ اکبر اللہ، پر رات کو رکھے بھی کیویں؟ مینوں ایک دوست نے گل سنائی، روزیاں چ نا اڈے تے دو ایک آدمی تے ایک عورت کھڑے، سردی سی تے میں انہاں نوں گھر لے گیا تے انہاں نوں نواں بسترا کڈ کے دتا، بانگاں ویلے پرونے بھی غائب تے بسترا بھی، کو رات کیویں کسے نے رکھی؟ دعا کرو اللہ ساڑھے پاکستان دے حالت رحم فرمائے۔ میرے بھائی یہ کہنے لگے رات نہیں اثر رکھنا، اچھا چلو ٹھیک، اوتھے پرن ڈیرا لا دیتا،
پر جنگل جی اصا جنگل چ ڈیرا لایا ہے نا انشاءاللہ کس دن بہار آ جائے گی. ویسے بہار سے آئی پی اٹاں دی کیڑی لوڑ ہے بندیاں نال بہار ہوندی اللہ نے بندے اینے ہی گھل دیتے نے ساڈے کول انتظام ہی نہیں ہوندا. اللہ دیکھو نا تمبو تھلے وچھان لی لیاندے نے اتنے تمبو لان لی لاندے کناتا لیاندے پھر بھی تھڑ جاندے. اللہ میرے ویراں دا آنا قبول فرمائے. جنگل چ رات گزارن لی ٹھہر گئے ادھی رات دا ویلا یا رات تھوڑی جی گئی ہے. اللہ دی قدرت ایسی ہوئی اس پنڈ دے نمبردار نو سپ لڑ گیا اے مرن لگ پیا. نہ اپنے ماندریاں کو دم کروائے پر آرام کوئی نہیں پیا آندا. یہ پنڈ دا نمبردار کہندا ہے پنڈ دا ناظم کہندا ہے پتہ کرو او نہ قافلے والیاں چ کوئی دم کر لیندا ہوئے. یہ قافلے والیاں کو لے گئے صحابہ کو لے گئے کہندے نے ساڈے چودھری نو سپ لڑ گیا ہے تواڈے چ کوئی بندہ دم کر لیندا ہے. ایک صحابی کہندا ہے ہاں میں دم کر لینا وا. یہ کہندا ہے یہ کہندے نے چلو پھر چل کے دم کرو. صحابی اگو کہندا ہے مفتی کر دیاں. ادو رات تا رکھیا نہیں جے ہن مفتی دم کرو آندے جے کیوں جی. ہن کو مولوی آکھے نا بھی مفتی کروانے کے پیسے نال اگلے کفر دا فتوا لا دینا ہے. ایسے آبی آندا مفتی کرن اے کہندے نے نہیں نہیں مفتی نہیں کروانا. اے بخاری مسلم دی حدیث ہے تے صحیح حدیث ہے متفق علیہ حدیث ہے. صحابی کہندا ہے اے کہندے نے دم کرو جداں کہو گے کر لیں گے. میرے پاک نبی دے صحابی نے پڑھ کے دم کیتا نا تے میرے مالک نے شفاواں دے دتیاں. شفا تے انہیں دینی ہے نا آندے نا کوئی دا وس کر لاونا می اللہ سچے نے پاونا. ساڈا واسطے اللہ کے فریاد کرنی ہے نا. شفا تے مالک دے ہاتھ وچ او دیوے نہ دیوے من لوے او دی مہربانی نہ منے تاں بھی مہربانی. او دل کرے پیغمبر دی نہ منے دل کرے پیغمبر دی نہ منے چٹا کورا جواب سنا دینا ہے. جدو منن تے آویں تے فضل کر کے گنہگار دی آس پچا دینا ہے. کتے پتر دے منہ نو کوئی ترسدا ہے تو بیٹیاں چاہ دینا ہے. دعا کرو جنہاں کو بیٹے نہیں اللہ بیٹیاں دے وے. یا اللہ جنہاں نو تیاں دتیاں پتر بھی دے دے. اللہ برخوردار پرویز کنا انہوں میرے نال پیار صبح دی اذان ویلے بھی کرو صدقے لیاندا ہے. ہن جمعے تو پہلا بھی ٹیلی فون کیتا سو حضرت تسی کدو جانا ہے میں تواڈے نال جانا ہے. اللہ تو نیک بیٹا عطا فرما دے. حاجی منظور صاحب کدی صدقے لیاندے نے کدی برخوردار پرویز. اے پیار دیاں باتاں نے نا ساڈے حاجی اسحاق صاحب بھائی ابراہیم صاحب بھائی مقبول اور دیگر ساتھی ساڈے ڈاکٹر اسلم صاحب اور جنہاں کولے مولا بیٹیاں ہی بیٹیاں نے ربا تو بیٹا بھی عطا فرما دے. سارے آمین کو انشاءاللہ اللہ ضرور قبول فرمائے. اللہ جنہاں کولے بیٹیاں نے ربا بیٹے بھی دے پر مرضی ہو دی ہے نا. اور کوئی پتر دے منہ نو ترسدا ہے تو بیٹیاں چاہ دینا ہے. کتے بیٹی دا چاہ کوئی رکھدا ہے تو منڈیاں دی میڑ پا دینا ہے. کتے پت دیاں نالے مال دولت فضل کرم دا میورا دینا ہے. کتے پت نہ دیاں نہ مال دولت ساری عمر ہی اداں لگا دینا ہے. مولا تیری تعریف تے مکنی نہیں میں اپنی گل ہی مکا دینا. دم کیتا صحابی نے بندہ بچ گیا. ہاں بھائی ہن کی لینا دم دا دل تے ہاتھ رکھ کے سنیا جے. اور بڑے لوگ گلے کرتے ہیں میں جمعہ بہ کے اسے کر کے پڑھا رہا طبیعت خراب ہے لوگوں دیا گلاں سن کے دعا کرو اللہ انہاں میرے ویراں نو ہدایت دے دے. کوئی نہ کوئی ایسا نواں شوشا چھڈن گے سن کے حیران رہ جائے. یا اللہ مسلمان نے اللہ حاجی نمازی نے اللہ انہاں دیاں داڑیاں کیاں دیاں نے اللہ یہ گلاں کہو جیاں کردے نے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے. ویسے تو جمعہ کھلو کے پڑھانا چاہیے پر طبیعت نہیں ساتھ دیندی دعا کرو اللہ صحت عطا فرمائے. میرے بھائی صحابی نے دم کیتا تے اللہ نے آرام دے دیتا.
پنڈ والے آندے نے وہ لینا کیوں؟ کہندا 40 بکریاں لینیاں نے۔ کنیاں بکریاں؟ 40 بکریاں۔ اللہ ساڈے کو ککڑی دے بہ نا مولوی نو او دا توا لگ جاندا ہے۔ 40 بکریاں لے لیاں۔ ہن ذہن چ بعد چ خیال آیا بھی پتہ نہیں یہ جائز نے کہ ناجائز نے، حلال نے کہ حرام نے۔ نہ دودھ پیتا نہ ذبح کر کے گوشت کھادا، کہندے نے مدینے والی سرکار کو پہلا پوچھ لیے یہ جائز نے کہ ناجائز نے۔ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی کو لائے آ کے کہندے نے سونیا دم کر کے 40 بکریاں لیاں نے، انہاں رات نہیں سی رکھیا، اساں دم کیتا ہے، انہاں نو سپ لڑیا، اساں دم کیتا ہے، 40 بکریاں لیاں نے۔ صدقے جاواں میرے نبی نو فکر پی گئی، سونیا پڑھیا کی سائی دم تے بڑے نے نام۔ آپ فرماندے نے اوے میرے صحابی پڑھیا کی عیسائی دامی تے بڑے نے نا، اے بھی تے دامی ہے نا۔ کڑکلی کڑکالی دشمن نو منجے پا لی، کئی دم کردے نے۔ آپ فرماندے نے میرے صحابی پڑھیا کی عیسائی آ سن ذرا دھیان نال، اے بخاری مسلم دی حدیث ہے۔ کہندا سونیا کوئی منتر نہیں پڑھیا، کوئی تنتر نہیں پڑھیا، کوئی جنتر نہیں پڑھیا، دم بھی تے عجیب عجیب نے۔ آندا سونیا کلی سورت فاتحہ ہی پڑھی سی، کلی الحمد شریف ہی پڑھی سی۔ آپ لکھوی اسے کر کے لکھ دینے نا، سن ذرا دھیان نال فرماندے نے اوے فاتحہ کل بیماراں دارو، فاتحہ کل بیماراں دارو تے دافع کل بلائی، پڑھ پھوکے یا لکھ گل پاوے دیوے رب شفائی۔ آپ فرماندے نے تینوں کس دسے اسی اے دامے کیویں تینوں پتہ لگیا کہ فاتحہ دامے؟ آندا سونیا دنوں اٹھی میں الحمد شریف پڑھ کے دم کر دیتا۔ آپ فرماندے نے فاتحہ واقعی دامے، اللہ پاک نے یہ دے شفاواں رکھیاں نے نام، یہ دے اللہ پاک نے شفاواں رکھیاں نے۔ باقی مسئلہ یہ رہ گیا یہ بکریاں جائز نے کہ ناجائز نے، حلال نے کہ حرام نے۔ میرے نبی فرماندے نے میرے صحابیوں جے تانوں انہاں دے حلال ہون چ شک لگدا ہے تے وچ سیر میرا بھی رکھ لو۔ ہاں قرآن ہی قرآن پڑھ لا قرآن۔ او بہنوں تسی بھی قرآن پڑھو، ویرو تسی بھی قرآن پڑھ لو۔ آ ویکھ لینا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت علی کہندے نے نی فاطمہ اج تیرے ابے کولے غلام آئی نا، تیرے بابے کولے اج غلام آئی، چل ایک ادھا غلام لے آئیے نا، ایک دو غلام لے آئیے جڑا تیرا ہاتھ بٹا سکے، کام کار تینوں کروا سکے۔ حضرت فاطمہ علی مرتضی دوویں چلے جاندے نے، کتھے گئے نا؟ بی بی عائشہ دے گھر چلے گئے، اما جی فاطمہ اپنی ماں دے گھر چلی گئی نا۔ اللہ اکبر اللہ۔ تے صدقے جاواں میرے نبی کرے کوئی نہیں سن۔ حضرت علی مرتضی سیدہ فاطمہ مڑ کے آ گئیاں نا۔ اللہ اکبر اللہ۔ تے اب اللہ دے پاک پیغمبر تشریف لے آئے، ساڈی اما جی کہندیاں نے سونیا اج تھی فاطمہ بھی آئی سی، علی بھی آئے سن۔ صدقے جاواں میرے نبی نو بیٹی نال اینا پیار سی، اینا پیار سی۔ آپ فرماندے نے پتہ نہیں میری دھی نو کی لوڑ پے گئی، فوراً میرے نبی دھی دے گھر چلے گئے۔ اور بڑا پیار سی، بڑا پیار۔ دوپہر ایک دن بھوک لگ گئی تے میرے نبی فرماندے نے ابو بکر کولوں چل کے روٹی کھانے آ۔ اگوں ابو بکر ترے آ رہے نے۔ آپ فرماندے نے ابو بکر مینوں بھوک لگی سی میں تیرے ولے چلے آواں۔ ابو بکر آندے نے سونیا مینوں بھوک لگی میں تواڈے ولے چلے آواں۔ آپ فرماندے نے چل پھر عمر کولے چلیے۔ حضرت عمر ولے تر پے، اگوں عمر ترے آندے نے دوپہرے۔ آپ فرماندے نے عمر سانو تے بھوک لگی ہے اسی تیرے ولے آ رہے ساں۔ عمر آندے نے سونیا مینوں بھوک لگی سی میں تواڈے ولے آ رہا سی۔ حضرت ابو بکر تے عمر دوویں نبی پاک دے سہرے لگدے نے۔
اج میرا نبی سہریاں کر چلیا ہے، سبحان اللہ، تیری لڑائی سہریاں نہ رہندی۔ اج میرا پاک نبی سہریاں کرو روٹی کھان دی گھر تے چلے ہیں، پر ادھر بھی کوئی نہیں۔ صدیق آندا ہے بیٹی کولو میں چل کے کھانا، فاروق آندا بیٹی کولو میں کھانا چل کے، نہ ادھر روٹی نہ ادھر روٹی۔ اچھا چلو پھر ابو ایوب انصاری کو چلی رضی اللہ، جا ابو ایوب دی کنڈی کھڑکائی، بیوی نے ویکھیا نا سرکار آ رہے ہیں، بوا کھول دیتا، بیٹھ گئے۔ ابو ایوب پر باغ چ پھر رہے سن، اللہ اکبر، اللہ آواز دیتی، ابو ایوب کارا قسمت جاگ پئی، اج جگاں دا پیر پھر آ گیا۔ ابو ایوب انصاری او سی جدے کر میرا محمد روز جاندا سی، روز ناشتہ میرا نبی اتھوں جا کے کردا سی، او ابو ایوب انصاری سی کہ نہ پیارے اللہ کڈا قسمت والا ہے۔ ابو ایوب روزانہ سرکار جان تے ابو ایوب دا ناشتہ کھا کے آن۔ ابو ایوب کہندے نے سونے اج تسی لیٹ آئے جے، ناشتہ تا تیار کیتا سی پر بچے کھا گئے نے، محبوبہ بہ جاؤ میں انتظام کرنا وا، ہن پیار ویکھ لے کنا ہے۔ بھج کے گئے باغ وچوں ایک کھجوراں دا گچھا توڑ کے لے آئے۔ علامہ منذری نے ترغیب چ بڑی وضاحت دے نال لکھے آئی، میرے نبی نو کہندے نے سونیا تسی کھجوراں کھاؤ، اپنی تھوڑی جی بھوک مٹھی کرو نا تے میں انتظام کرنا وا۔ پیار ویکھ لے کنا ہے، چھتی چھتی ایک بکری نو چھری پھیر دیتی، ذبح کر دیتی بکری، ادھی دا جناب سالن تیار کر دیتا۔ اینا پیار ہے میرے نبی نال، ادھی بھن کے سکی سامنے رکھ دیتی، روٹی سامنے پئی ہوئی ہے، سالن سامنے پیا ہے، بوٹیاں سامنے پیاں نے۔ صدقے جاواں میرے نبی نو ابو ایوب انصاری دے گھر بیٹھیاں تھی فاطمہ یاد آ گئی۔ آپ نے تھوڑیاں جنیاں بوٹیاں لیاں، تھوڑے جا روٹی دے ٹکڑے لے آپ فرماندے نے ابو ایوب آ میری تھی فاطمہ نو پہنچاؤ، او بھی اج کئیاں دناں دی بھوکی ہے، میری تھی بھوکی ہوے تے محمد نو روٹی کیویں لنگ سکدی ہے۔ اینا پیار مڑ گئی، بیٹی پیچھے چلے گا۔ کسی دی تھی نو دکھ نہ دیا کر، مت تیری تھی نو کوئی دکھ پہنچاوے، اور کسی دی بہن نو نہ ستایا کر، مت تیری نو کوئی ستاوے۔ آپ فرماندے نے تیے خیر تے ایسی اج گئے جے دوویں میاں بیوی تے چھتی نالی واپس آ گئے جے تے سیدہ فاطمہ بیٹھیاں نے بول دیاں کوئی نہیں۔ علی آندے نے سونیا میوں ہی لے کے گیا سی، گل وچ کیے؟ آپ فرماندے نے تیے گل کیوں نہیں او کردی پئی، تی نال اینا پیار پیار دی وجہ کی ہے؟ بی بی خدیجہ دنیا تو جا رہیاں نے، میرے پاک نبی نو کہندیاں نے سونیا نبیا ہن میریاں بیٹیاں نال ماواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے تے پیواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے۔ آپ فرماندے نے بیٹی بول دی کیوں نہیں ہو پئی؟ گل کی ایک سیدہ فاطمہ اج کر کے اپنے ہاتھ پیاں وکھاندیاں نے، اپنے موڈے دیاں لاساں پیاں وکھاندیاں نے تے کہندیاں کی نے میری ماواں بہناں سن لو، میرے بھرا سن لو کی آندیاں نے 3 میلاں خوشا عثمان غنیندہ تے جتھوں پانی میں پر لے آواں، کرتا پاٹ گیا ہے موڈیاں تو ابا مشک جتھے میں چاواں، میں اس دفعہ عثمان غنی دا خوہ ویکھ کے آیا واں، مسجد نبوی تو کافی دور پہ جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ بیٹی فاطمہ کہندی ہے ابو جی 3 میلاں دور عثمان دے خوہ تو پانی بھر کے لے آنیاں، کچھ کرتا پاٹا ڈٹا سی حضرت، اور جتھے رگڑ مشک دی آوے اے بیٹی آ یارو پاک نبی دی عجب پوشاکاں پاوے، ابا پانی نو میں جد سر چاواں نت تازیاں ٹاکیاں لاواں،
ادبوں شرموں نال شرم دے میں پاسے ڈک دی جاواں ابا جی عثمان دے خوہ تو پانی بھی بھر کے لے آنیاں ابا جی چکی بھی چلانیاں ابا جی حسن تے حسین نو بھی سنبھالنیاں ابا جی علی دیاں بھی خدمتاں کرنیاں یہ دے نال نال میریو بہنوں سن لو فاطمہ فرماندیاں نے نال نال قرآن دے کئی سپارے بھی پڑھ جانیاں کئی سپارے قرآن دے میریاں بہناں کنے سپارے پڑھ دیا نے ادھی رات تک جنہیں ٹی وی دیکھنے انہیں سپارے کی پڑھنے نے اللہ اکبر اللہ بھئی تسی انتظامیہ والے والے نہ ویکھیا کرو ادھر توجہ رکھیا کرو گل تاں باندھی ہے اثر بھی تاں ہی ہوندا بندہ دل لا کے گل سنے نا بچیاں دی تے عادت ہے نا چڑی بھی پھڑ کے تو انہوں نے ویکھنا سیانے بچے نہ بنیا کرو اللہ پاک سیانے بنن دی توفیق عطا فرمائے آمین آدیاں نے ابا جی چھالے پہ گئے اللہ تے عثمان دے خوہ تو نے پانی لیا لیا کے لاساں پہ گئی ہیں آپ فرماندے نے بیٹی غلام تا ہے گئے نے پر جڑے بندے جے مسیتے قرآن پہ پڑھ دے نے اصحاب صفا انہاں دا میرے کولو انتظام نہیں ہو سکیا اللہ اکبر اللہ اصحاب صفا دا اجے میرے کولو انتظام نہیں ہو سکیا آپ فرماندے نے اے میری پیاری بیٹی رات نو جدوں اپنے بستر تے جائیں او ایس ایچ او صاحب اپنی دیکھ بھال ہی آ رہے ہیں تسی گھبراؤ نا کوئی ایسا مسئلہ نہیں انہاں اسی محترم اوپرلے سپیکر بند کیتے نے دیکھ لو جی ساڈے بھی سپیکر بند نے محترم ساڈے سپیکر بھی بند نے اوپرلے نہیں چلایا تھلے رکھ کے چلایا دیکھ لو تھوڑے سامنے چلو آواز اور کٹ کر دو بیٹھ جاؤ آواز کٹ کر دو اسی تھلے رکھے نے سپیکر بیٹھ جاؤ بھی تسی بیٹھ جاؤ اللہ کرے گا سپیکر والے روئے نبڑ جان گے انشاءاللہ اللہ پاک کے دعا کرو اللہ پاک کوئی آواز کٹ کر دو بالکل کٹ کر دو صرف مجمع تک آواز رہے بیٹھ جاؤ اسی تے اوپرلے سپیکر بند کیتے نے دیکھو اے مجمع تک سپیکر لایا نے تھلے بھی زیادہ آواز نہ جائے بیٹھ جاؤ بھی بیٹھ جاؤ تسی بیٹھ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے تہاڈا آنا قبول فرمائے ہن مجمع تک تے آواز ساڈی جانی چاہیے اسی اوپرلے سپیکر اس واسطے بند کیتے نے چلائے نہیں بیٹھ جاؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں بھائی چپ کرو تسی اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میری پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اجے تے میرے کولو غلام دین جوگی توفیق نہیں اجے تے او بندے جڑے مسجد نبوی چ قرآن پہ پڑھدے نے جڑے مسجد نبوی چ اصحاب صفا نے انہاں واسطے انتظام نہیں ہو سکیا اللہ اکبر اللہ آپ فرماندے نے اے میری پیاری بیٹی جدوں تو کما کارا تو فارغ ہو جائے اپنے بستر تے چلی جائے آپ فرماندے نے اپنے بستر تے لیٹ کے 33 بار سبحان اللہ پڑھیا کر 33 بار الحمدللہ پڑھیا کر 34 بار اللہ اکبر پڑھیا کر اے وظیفہ تیے تو کر لیا کر سارے دن دیاں تھکاوٹاں اللہ دور فرما دین گے اسی اگلے جمعے نا جی اس تو بھی تھلے کر دیں گے تسی بے فکر ہو کے جاؤ انشاءاللہ بیٹھ جا تو اب بیٹھ جاؤ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے بیٹھ جاؤ جذبے چ نہیں آئی دا بیٹھ جاؤ ہاں اب تسی جمعہ نہیں پڑھنا خراب کرنا جمعہ کم از کم بیٹھ جاؤ اب بیٹھ اللہ بیٹھ جاؤ چلا دینے بیٹھ جاؤ میں ایس ایچ او صاحب نو اگے بھی درخواست کیتی سی بھی اینے بندے قابو نہیں آنے تے تسی جان کے ساڈا ماحول خراب کر دیو ہاں بیٹھ جاؤ
بھائیو جی بھائیو بیٹھ تے جاؤ نا تسی بیٹھ جاؤ آکھے لگو نا میرے بیٹھ جاؤ یہ ایس ایچ او صاحب سانو ہر جمعے پریشان کرتے ہیں میں اگے مؤدبہ نے درخواست کی سی بھی سارے مجمے تھی سنبھال نہیں سکو گے لیکن پچھلے جمعے میں زیادتی کی ہے ہوں بھی زیادتی کی ہے اگر نقصان ہویا نا کسی دا تے ایس ایچ او صاحب ذمہ دار ہون گے یہ ساری پلامان سی تو نجائز فائدہ اٹھانا چاہتے ہیں اسی سپیکر تھلے رکھ کے چلائیں اور سر تے رکھ کے چلا لیے یہ میری پلامان سی تو نجائز فائدہ اٹھا رہے ہیں اینا مجمع کون کنٹرول کر سکے گا ایس ایچ او صاحب اگے میں پھر مؤدبہ نال التماس کرنا تسی جناب عزت نال تھانے جاؤ اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے بھائی بیٹھ جاؤ تسی اور بیٹھ جاؤ یار تسی بیٹھ جاؤ اینا خام کا ساڈا مجمع پریشان کیتا ہے جمعے تو بعد نا میں نال گل کر لینا ویسے میں تے کہندا اگر ہوں تھانے کا کوئی نقصان ہویا نا ایس ایچ او صاحب ذمہ دار ہون گے یہ کس سمجھایا بھی انہیں مجمع چ کے یہ بات کرے اگر بیٹھ جاؤ بیٹھ جاؤ اب بیٹھ جاؤ تو چاند نے بھائی بیٹھ جاؤ تسی میری گل نہیں مانتے تو پھر آئے کا دل بیٹھ جاؤ میں انہوں نے گل کر رہا گا بھائی بیٹھ جاؤ سارے دوست آرام نال بیٹھ جاؤ سپیکر اسی اونا کوئی چلاواں گے جنہ کو سانو ضرورت ہے زیادہ سپیکر نہیں چلاواں گے یہ ایس ایچ او صاحب جان کے ساڈا مجمع خراب کرنا چاہتے ہیں یہ ساری طاقت ویکھنا چاہتے ہیں عوام دی طاقت تے میں انہاں کے پھر التماس کراں گا بھی وہ ساڈے نال اچھا ہی سلوک کرن بیٹھ جاؤ ساتھی سر اوپر سپیکر بند کر دو تھلے چلا دے تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا بھائی بیٹھ جاؤ بات کر لینے تھلے والے چلاؤ صرف اوپرلے نہیں چلایا قانون اساں ہاتھ چ نہیں رہنا انہاں اگر لے لیا تو انہاں دی مرضی انہوں نے ساڈا مجمع خراب کرنے دی کوشش کی اللہ پاک انہوں نے جزا خیر دے اللہ اکبر اللہ تو بات دور چلی گئی اللہ دے پاک پیغمبر نے اپنی پیاری بیٹی حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا فرمایا اے میری پیاری بیٹی رات نو جدو تو اپنے بستر تے جائیں آپ فرماندے نے 33 بار سبحان اللہ پڑھ لیا کر 33 بار الحمدللہ پڑھ لیا کر 34 بار اللہ اکبر پڑھ لیا کر آپ فرماندے نے اے میری پیاری بیٹی سارے دن دیاں اللہ تیریاں تھکاوٹاں بھی دور فرما دیں گے ساری رات عبادت چ گزرے گی اللہ پاک سانو بھی پڑھن دی توفیق عطا فرمائے اور میں آخری گل کر کے خطبہ ختم کر لگا توجہ کرو بھائی دوستو بیٹھ جاؤ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک دن صحابہ چ میرے نبی بیٹھے سن آپ فرماندے نے میرے صحابیوں بیٹھ جاؤ میں اج قرآن کریم دے تانوں 10 پارے سنانے نے صحابہ بیٹھ جاندے نے اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے صحابہ بیٹھ جاندے نے بیٹھے میرے مصطفیٰ نے فرمایا میرے نبی نے پڑھیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد آپ باتاں کرتے رہے باتاں کردیاں اللہ دے پاک پیغمبر چلے گئے صحابی کہندا سونیا تساں تے وعدہ فرمایا سی میں قرآن پاک دے 10 پارے سناواں گا 10 پارے نہیں سنائے آپ فرماندے نے کیا میں تانوں سورہ اخلاص نہیں سنائی قل شریف نہیں سنایا آپ فرماندے نے جڑا بندہ قل هو اللہ احد اے پوری سورت ایک بار پڑھ لیندا ہے اللہ پاک اونوں 10 سپاریاں جنہ ثواب عطا فرماندے نے 2 بار پڑھے 20 پارے 3 بار پڑھے 30 پارے 10 بار پڑھے سونے چاندی دیاں اٹاں دی ایک کوٹھی بن جاندی ہے 100 بار پڑھ لے اللہ پاک 60 سالاں دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے اے بھائیو قرآن ہے ادھر پیار کرو گے دنیا بھی سمر جائے گی اگلا جہان بھی سمر جائے گا ساریاں کتاباں اس مہینے چ نازل ہوئی نے
تورات بھی، زبور بھی، انجیل بھی، ابراہیمی صحیفے بھی اور قرآن بھی اللہ پاک نے اس مہینے چ نازل کیتا ہے۔ دعا کرو اللہ اور رات قسمت فرما دے، انشاءاللہ اور رات قسمت ہوگی نا، دنیا بھی بن جائے گی، اگلا جہان بن جائے گا، زندگی دے اللہ سارے گناہ معاف فرما دیں گے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔